ठीक 12 बजे जाकर मुसाफिर शाह के जुलजना हजरत इमाम हुसैन अलैहिस्सलाम बरामद करवाएंगे इंशाल्लाह का ठीक 12 बजे। अब आपके सामने जाकर मुसाफिर शाह जनाब सरदार वसीम अब्बास बलोच मैं भी शहजादे अमीर कासम बरामद करवाएंगे बर मोहम्मद वाले मोहम्मद का بسم اللہ الرحمن الرحیم اللہم قل لولیک الحجت بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد جل فرجا آل محمد رب صلی علی محمد و آل محمد بلند صلوات خاندان خصوصی صادق آل محمد فرمیدن جڑا بندہ ساری ذات تو خوش ہو کے درود بھیجی ان درود کی کبھی نہیں آ سکتی بلند صلوات اللہ اللہ کو عزت واسطے یوسف زہرات ظہور تعظیم فرما واج عصمت کی ایسی صلوات تلاوت فرماؤ کہ تمام دعا مستجاب ہو جائیں اللہ قرآن چاہے لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد وما ولد وما ولدا اللہ دے لا اقسم بهذا البلد مجھے قسم ہے اس شہر کی قسم او چاری ہے جڑا قسم نہ بھی چاہے تو دنیا یقین کر سکتی کیونکہ اللہ کل شے قدیر ہے مگر اللہ دے مجھے قسم ہے اس شہر کی اللہ نے شہر مکہ کی قسم چاہی میں سوال کیتا اللہ شہر مکہ جو گل کی معلوم ہوا کہ مکہ اس کو گھر بن جائے اللہ نے آکھے آیت قرآن کی پڑھوان کہلوں میں حاضر بلد کہ جس شہر میں تو مقیم ہے یعنی اللہ دے میں مکہ دی قسم تان چاہیے کیونکہ اس مکہ وچ محمد تو رہنا ہے اور گل چاہیے مک نہیں گئی کہ اللہ دے ووالد وما ولدا اور مجھے قسم ہے باپ اور بیٹے کی یعنی کہ سیو پوتر بھی تیری عزت آلے ہن بھئی اللہ نہ مکہ دی قسم مکمل سمجھی نہ محمد دی گل مکائی ووالد وما ولدا اور مجھے قسم ہے باپ اور بیٹے کی اور مجھے قسم ہے باپ اور بیٹے کی ولایت آلے یاد رکھا ہے صاحب تفسیر لکھ دے دینا پیو اور پترہ کی قسمہ اللہ قرآن کہتے ہیں پتر دنا علی ہے باپ دنا عمران ہے فضائل دی آخری مجلس ہے تو میرا دل ہے کہ میں ایک دو جملے احسان ابو طالب دے پڑھا ایمان ابو طالب نے احسان ابو کسی بھی تحریک نو کامیاب کرنا ہوئے تو دو چیزاں تو ہونا ضروری ایک خون ایک پیسہ کسی بھی تحریک نو کسی بھی مشن نو کسی بھی سیاست نو اگر کامیاب کرنا ہو تو لیڈر نو دو بندیاں دا نال رلاونا ضروری ایک امیر دا ایک غریب دا امیر نو نال رلے سی طاقت واسطے غریب نو نال رلے سی ووٹ واسطے امیر نو لالچ دے سی کرسی دا
गरीब नु लालच दे सी कुर्सी दा नहीं रोटी दा। अमीर नु कहे सी मैं किसी मकाम तक पहुंच जावा तो मैं तन फला कुर्सी दे सी। गरीब नु कहे सी मेरी मदद करो तो मैं तन रोटी दे सी। जबकि न दो दा ही जेन मुतजाद है अमीर दा गरीब दा। अमीर आदे गरीब ना होवे, गरीब होवे तो बस गरीब ही रहे अमीर ना हो। अगर ये अमीर हो गया तो साड़ी खिदमत कौन करे। गरीब आदे अमीर होवे तो फिर गरीब हो जाए ताकि उसको मेरी गुरबत का एहसास हो। तवज्जो तो सियाणा लीडर वो है जिहड़ा दोवां हाथ च रखे। बेहन किसी मकाम से सामना ना करा। अमीर नु वखरा लालच कुर्सी का, गरीब नु वखरा लालच रोटी का। मक्का की सरजमीन से आमना के चन ये दो मसले दरपेश हैं। मक्का के रईसा कलमा ता ना पढ़िया, भजे सी कलमा पढ़ लिया तो सर मुहम्मद कतना जबान बस। बोलो बंदा जितनी भी इज्जत का मालिक होवे अगर वो कलमा पढ़ लवे मुहम्मद का तो मुहम्मद अरबी आ जा। भावे वह तुझेदी भी इज्जत का मालिक है उसनों नबी के कदम चबाना पोस। अमीर कलमा ता न पढ़े आवे जो कलमा पढ़ लिया तो मैंने मुहम्मद के कदम चबाना पोस और मेरी इमारत का खात्मा हो सी। गरीब मुहम्मद नु सादिक भी मनते हैं, अमीन भी मनते हैं, अरब दे रही से भी मनते हैं। वे मुहम्मद आके ना वे पहाड़ के परली पासू कोई फौज आ गई है ये असं मन लें पर कलमा ना पढ़ते क्यों सर मुहम्मद के कदम च बाहर हो। गरीब सादिक भी हसन के नाने मनते हैं तो अमीन भी मनते हैं। उन्हें कलमा ता ना पढ़िया कि सन रोटी दे दिन ये जोहला। जे असी मुहम्मद का कलमा पढ़ लिया अभी तो भूख से मार गया है। एक कदर दान मजमा मयार से ना बोले सी ता कौन बोले सी तो अल्लाह ने मोहम्मद अरबी नु दो ताकत अता कर दी। एक ताकत का नाम इमरान है, एक का नाम खदीजा है। अल्लाह ने आके मोहम्मद अमीर नाल गल करनी होगी ना अबू तालिब को ले जावे, गरीब नाल करनी होगी ना खदीजा की दौलत ले जावे। मेरी दादे ली दा ना चाहो तो बस नीवा करके ना चाहो। ना भी अली है, अली दा माना बुलंद, काबे दा माना भी बुलंद। काबा बुज दी आयत ना पढ़ दे कुरान वाम से हु बे रहु सकुम व अर्जु लकुम मिलल काबेन। पैरां दा पता कर लो बुलंदी दी तरफ। मासूम फरमाया ना भी अली है चाहो भी बुलंद करके। एक सहाबी मजमे उठा उठा के मौला कर तुहाड़े दादे दा नाम सोहना करके चाहिए तो अल्लाह दी बारगाह च दा अजर क्या मिल सी। करोड़ा सलाम होई किया ते सलाम दे छठे ताजदार दे जवाब ते सरकार जाफरो सादिक अलैहि सलाम ने फरमाया जिहड़ा तुहां मजलिस च बैठ के मेरे दादे दी दा नाम सहंदे हो ते जिहड़े सज्जे ते खब्बे फरिश्ते मोढ़ियां ते बैठे ने अल्लाह उहनां फरिश्ते नूं आदेश मोमिन दा नाम है अमाल बंद कर दिओ जन्नत दी कीमत ते अदा कर छोड़ी आ। तो अल्लाह ने आके मोहम्मद अगर अमीर नाल गल करनी होगी तो ताकत अबू तालिब दी। गरीब नाल गल करें तो दौलत खरी जाती। अच्छा इस्लाम से इन दो हस्तियों का एहसान। आओ जवानों जरा मुल्ला तो पूछिए भी तू इन दो नाम क्यों ने चाहे। जी सुनी भाईओ वकील बन के बोले आए भाई एहसान खून लगा अबू तालिब का, माल लगा खदीजा का। बोलो बिना खर्चा उन्होंने नाम तू नहीं चाह।
تو یاد رکھو عمران دی مخالفت ملا تاں کیتی بھئی او علی دا پیو اے عمران دی مخالفت تاں کیتی بھئی علی دا باپ اے خدیجہ سلام اللہ علیہا دی مخالفت تاں کیتی بھئی زہرا دی ماں اے کیونکہ میری مجلس وچ ایسے لوگ آنے جنہاں دا حضور ادب نال پیار ہے تو چار سطرہ میں انہاں توبہ بھی کرے نا کھلے متے قبول کرے سن جناب خدیجہ سلام اللہ علیہا دی عظمت صاحب نے چار سطرہ لکھی ہیں اور میری زندگی دی پڑھائی محنت ایک پاس ہی نہ چار سطرہ دا مول نہیں صاحب فرمیندن میں تیری طہارت کی حد کیا بتاؤں میں تیری طہارت کی حد کیا بتاؤں تیرا شیر بی بی کے زہرا پلی ہے فرمیندن میں تیری طہارت کی حد کیا بتاؤں تیرا شیر بی بی کے زہرا پلی ہے جو حسنین جیسے نوازے ہے تیرے صداقت بھی تیرا مولا ہے بھائی عمران دی مخالفت ہے بھائی علی دا باپ خدیجۃ الکبریٰ دی مخالفت ہے جو زہرا دی ماں ہے اچھا میں نے گل کا جواب دیو پاک بی بی دی عظمت میں بیان کرا محمد عربی دی نسل کیڑی مستور چٹوری سید بولو جناب خدیجہ سلام اللہ علیہ آ چنا اللہ نے زہرا جیسی بیٹی عطا کی تھی تو نسل ٹوری اور آج تک سادات دی کتنی نسلیں ہو گزر گئیں ہزارہ نسلیں تو ہزارہ نسلیں دی ماں خدیجہ لیالو اگر صبح ماشا صاحب تسی واہ واہ کرو تے واہ واہ تھوڑی ہو سی تے عزت خدیجہ دے جملے دا وزن زیادہ ہو سی بھائی جیڑی ہزارہ نسلیں دی ماں اج تک ہزارہ نسلیں تے انہاں دی ماں مرتد ہے خدیجہ بد خاندا علی دا ہاں تے مولا دا فرمان ہے ہاتھ ہاتھ پر تو چوب نہ رویں نہ کوئی تیرے باپ تے کمی کر سکتا ہے نہ تیرے رزق تے کمی ہو سکتی نہ تیری موت تے جلدی کر سکتا ہے تو وسیم آباد ممبر تے اعلان کر کے مولا دی ہاتھ کے جت پا کے آ رہے کہ جیڑی ہزاراں نسلاں دی ماں ہے اس دا نام تو مسجد دے چاہیے نہیں ہو تے جیڑی کسے دی ماں بنی نہیں ہوتا مقام تے نقبہ دے مقام تے پاک محمد عربی مکہ دی سرزمین عقبہ دے مقام تے محمد صلو تے کانڈ پیچھو جناب طاہرہ ہری قادی نے وہ مستورے کہ جس نو زمانہ جہلیت وچ بھی بندے طاہرہ سدے نے جدا لوکاں نو رشتے دی تمیز ہی کوئی نہ عقبہ دے مقام تے اگو سارے عرب دے بیٹھن کفار بی بی نے گل کیتی بی بی آ کیا تواڈے وچ کوئی بندہ ایسا نہیں جس میرے پیسے نہیں دیونے بی بی آ کے تو اٹھے کوئی نہ جڑا اٹھے میرے پیسے دے کے اٹھے پیسے دیوان بغیر اٹھی سی آو علی دے باپ دی تلوار موجود محمد والے پاس خوشی میں عمران ہوں اک کڈ لیتا اللہ کی کوئی کیا سمجھ اللہ
ਤਾਲੇ ਤਾਕਤ ਅਬੂ ਤਾਲੇ ਦੀ ਤਾਕਤ ਦਿੱਤੀ ਪਈ। ਅਰਬ ਦੇ ਅਮੀਰਾਂ ਨਾਲ ਗੱਲ ਕਰੇ ਤਾਂ ਤਾਕਤ ਇਮਰਾਨ ਦੀ, ਗਰੀਬ ਨਾਲ ਗੱਲ ਕਰੇ ਤਾਂ ਦੌਲਤ ਖਦੀਜਾ ਦੀ। ਕੋਈ ਕਿਤਨੀ ਵਾਹ ਵਾਹ ਕਰੇ ਤਾਂ ਜੁਮਲੇ ਦਾ ਹੱਕ ਅਦਾ ਹੋਏ। ਬੀਬੀ ਆ ਗਿਆ ਵੀ ਕੋਈ ਨਾ ਉੱਠੀਵੇ, ਤੁਹਾਡੇ ਚ ਕਿਸੇ ਮੇਰਾ ਲੱਖ ਦੇਵਣ। عمران دے کلمہ نہیں پڑھدا ہوندی کیوں اولاد رلائی گئی؟ صدقے بسم اللہ، عمران دے کلمہ نہیں پڑھدا ہوندی کیوں اولاد رلائی گئی؟ سر ننگے وچ بازاراں دے اتے شہر بشہر پھرائی گئی، بس رون دے دہاڑے ہر میں یتیم دا لانا پڑھدا ہوں۔ ایسے لوگ مجلس سے میں نظر آ رہے ہیں جنہیں جو تین گلا نہ برداشت کیتا ہے۔ جی جی، پر میں اج یتیم دی جان سنوان نہیں ہے، جنگ قاسم دی پہلی جنگ میں خدا جانے امام نے کس نوعیت سے بیٹے کا نام قاسم رکھا، وزیر اور نان قاسم میں اور یہ تقسیم ہے۔ میں آتا ہوں کہ یتیم دے غم میں کھائے نہیں کرے گا، بے شک قبر دے نام سے بھائی نہ کرے، کیونکہ میری تحقیق مطابق جس طرح اکبر کو بھی پیارا قاسم بہت پیارا ہو، کیوں؟ چونکہ اکبر کے سیر سے بابا آئی رہنا بھزن بن کے قاسم نو چاہیے ٹوپی بن کے چاہیے۔ اور یاد رکھے امیر قاسم تانگ دیں دے جنہ سید اچھا بھی رجب تورے آن محمد ہی گوڑے تھے، حضر مسنہ بھی گوڑے تھے، علی اکبر بھی گوڑے تھے۔ تاریخ لکھ دیں قاسم ماں ہم اتنا پیارے بھی مدینے پھلے کے کر بدا تائیں قاسم دی ماں قاسم وہ اپنے نال ہم علیت بہا چلائے گا۔ جس ماں دا پوتر اس ماں دی عظمت کیا ہے؟ جی جی بسم اللہ کرم، نمازی ہو تو بہت سونے لگتے ہو غریباں دے غم وچ روندے۔ قاسم نو امیر قاسم تاس دے دے بے 13 سال تائی قاسم دی ماں قاسم نو اپنے ہاتھ نال کھانا کھلائیں دی گئے۔ میرے رات نو ہاتھ نال کھلائیں دے ہو بولو ایک محبت درجہ ہے نا اولاد نال، اور جس ماں کا لال ہے اس ماں کی عظمت کیا ہے کہ وہ مستور ہے ام فروا سلام اللہ علیہ کہ جیڑی پوری زندگی وچ دو دفعہ حسین جے شریف نال بولی ہے۔ یہ دو موقع سنو تو جنہاں گھر تے رونا ہے، پہلا موقع جدہ حسن دے جنازے تے لگے نا تیر، پنجواں تیر کٹے اسوار دے جسم وچوں حسین کے سامنے آ کے آتے مسلمان تو پوچھے آئے گا جرم کے بعد سنت نہیں کرنی دلا کی تا ہے کر لو میں کان بھائی مان بار گا آج موت لگا آج بھائی کے پیر ہونا ہے۔ میں بسم اللہ پر حدیث جی تری ہے قبول سے منظور فرماوے روندہ ہو ہنے پہنے کئی بولو نقصان ہو
چاؤ کے چلو کے ہاتھ لینا سوکھا کہیں دیاں دیاں دے رولان دے آئے کرنا سوکھا جس ماں دا ایک کوئی کوئے نا تے یتیم ہوئے جس ماں پتہ لگ جاوے نا بکال درم ہوا بھرنی ہے تے پوتر نو باہر نہیں نکلن دے اکثر بندہ آپ جی میں شام تے کوفہ دی طرفوں گرم ہوا بھول پئی آ یتیم لے کے ٹر جاوے کردامی دی رات کا سے مسلے دے تے ماں رونی کاج ماں دے اما رون دے کیوں بی بی آدھی جی میرا رومن بند کر سکتا ہے تو فقط تو اما میرے کچھ کرن دے نال تو رومن بند ہوں گے تو حکم بی بی آدھی تیرا بابا ہے مسموم اگر آج حسن ہو گیا تو کربلا دا ملک ہو گیا بی بی آدھی میرے لکھ ہوئے نا میں قربان کرا کیونکہ آج او غریب ہے جڑا جبریل دے پر تے سمجھا ہوا اما حکم کر سب کے دن اپنی ملائے خاتم کر رہے ہیں سلام تیرے پچھا پہ رون دے ہو جڑے کھڑ کے ہائے کی تھی بے زارہ جانی راضی ہو نہیں اما حکم کر جی بھی آدھی ہر ماں پوتر دی دے ہونی قربانی میں چاہنی ہے میدان جانے شہیدوں میں ساڑھا حصہ ہو قاضی مال پاس ویکھیا تے اما گو یتیم میں امام دا بیٹا تا ہاں نا تو دا رائے کیتی ہے ماں کو رنی پوتر دا موچم رو کیا تے اما بھاوے میں یتیم ہاں امام دا پوتر ہاں اما میں تیرے نال وعدہ کرے نا دیا ہر ماں دے ہر پوتر دی ناش ہے میں آتی بات میں تیری لاش دیکھ جن مٹی تے ہاتھ نہ رکھن دے اما جویں حوصلہ کر کے آ کے لے بے بات میں تیری لاش دیکھا اما میں پیارا کوئی نہ شالا پڑھ لوا تو جوان برداشت کر لوا پوتر کا موت چم کیا دیے تو ایک ہے لاکھ کا سے بہت کا حصہ ہے جو کی شکر کا بی بی آدی آؤ رے ایک برداشت آؤ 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 بی بندے بہت یاد آتے اوکا ویلا آئے پھر برا مر لیند بندہ یاد کر کے آتا بھی اج میرے پاس نال بھی ہو گیا یہ نہیں بھائی جی میں اج میری مرضی ہے آواز ہے بات میں تیری لاش پہ اما طے ہو گیا اور وسیعت بی بی آدھی یہ جان کریندا دریا دے کنارے تے ون کے نہ لویں بی بی آدھی مطلب کل وہ حسن دے قاتل دے نال کھیڈ لئی حسن دا یتیم پانی تے لٹا ایسی اللہ دی نہیں ہے تے گانی کو ماں دے قدم تو گیا دے ماں کی صدا بچے جدا سوڑ لے دے جینا ہاتھ دوڑے سجا چھوڑے دے نکلے سامنے نظر پی ہے نا چھیا مہینے اندر جا کے باپ کھلوتا جس جوان نال رہنا چھ مہینے اندر جا کے باپ ہاتھ تلوار علم سامنے اکبر اکبر آتا ہے چاچا میری مرضی ہے میں نہ شہید ہوا
اکبر جد آنکھے نا میں شہید ہوں عباس ہوتے اچھا نہ بول اس مودی پریوگی کی راؤ کھا کر لی گئی ہے اکبر جانا جی تے ویسے تو میرے براد کا نور مک ویسے سات دن پہلے تو چیز بتا بھائی عدالت سے حسین دی تو وکیل تک کوئی چاہیے تو دو وکیل نظر آ گئے یتیم تریا کمر ٹوٹتی اجازت نہیں دے جناب کافر مٹی تے بہ گئے ہوں ویکھے اسی پاس اج اکبر کھلوتا اکبر خیمے تے قاسم خیمے ماں کی وصیت یاد نے ماں کے وقت میں تیری لاش ہوئی یتیم اجازت نہیں مل دی جب اکبر تیار ہو کے وجن لگے تو قریب آ کے آتے چوکھا لے رہے ہیں میں پرمات پر نال پڑے دادی کا چوکھا لڑ سے اکبر آدم کی تیاری اکبر تزین چھٹی میرا پڑھنا سوکھا تھا اور سننا سوکھا پتا اس مان نے جی سوکھا پا لیا اکبر تزین چھٹی قاسم تو زمین چھٹی اکثر بندہ آ بے چاچے والے پاس نہ سیدھا بس کوئی نہیں یتیم نہ لگیا سیدھا ماں کے خیمے جائے ماں اور مسلے سے پہ آدھی اللہ میرے یتیم کی قربانی منظور کرے اس کو بہت سونی ہے کہ یہ اقتدار کی جانے اور سات دن 13 سالوں کا بچہ ماں کے کول آ کے دے اما سلام بی بی ویکھ کے آتی ہے اجے جینا ہے یہ کا سوال ہے کہ یہ بچہ بیا گیا سچے آیا کہ ماں کا دے مو کر لیا کبھی آیا کہ سچے مو کر لیا جنا بات لا کے اپنا ماں میرے نال نہیں بولے گی نکلیا جما وال کھول کے اتنے دریے یتیم نو آن لال کیا دیے میں پیو مار کے تین پا رہا میں ماں مار کے پا رہا میرے سیری یتیمی دے چاچا میں موت اجازت نہیں دے بی بی آدھی آ میرے نال ہون زندگی چ دوجی واری حسین جے شریف نال بولی جی جی دوئے ماں پتر تر اکبر دی موت کا موقع ہویا میرے سامنے آیا نا تو میری سہن دی دید پئی امام نے بھی دیکھا غیرت مند بندے دے کامے مجلی سے چوہ آندا ہے جی میں بڑیاں برجائیاں ہوندیاں نا وہ ماما ہوندی چیئر سنی بھائی امام نے دیکھا نا سیدا دے برجائی کے ماں تو برجائی ہے کہ میری ماں تو وہ ہے جس میں سے یاد ابو اور سیدا کوئی حکم آ رہا تھا تو بھیجا
ਹਾਏ ਆਵਾ ਹੋਏ ਸ਼ੀਆ ਤੇ ਮਾਤਮ ਨਾ ਮੋਹਰਮ ਨਾ ਕਰੇ ਹੋਏ ਦਰਗਾਹ ਸ਼ੀਆ ਸੁਣੀਓ ਨਾ ਰਾਜੀ ਦੇ ਅਲਮਾ ਨਿਕਲਦਾ ਨੇ ਬੀਬੀ ਬਹਿਣ ਉਹ ਕੀਤਾ ਹੁਸੈਨ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਕੇ ਸੜਕ ਕਿਆ ਸੀ ਸ਼ਬੀਰ ਗਰਦਾ ਲੈ ਤੋੜ ਕੇ ਆ ਗਏ حسین تلاوت کرو امام نے پڑھیا تو لکھا ہوا حسین غریب امام وہ ہوتا جی نگاہ پری زمانے حسین غریب میں تیرا بجا حسن تیری محنت کرے نہ سفر کہیں جاتے کسی منزل پہ میری بیوہ تیرے مشن کوئی ہدیہ پیش کرے تین امیر بناو تار میں ماں کی قبر چھوڑی کیوں رونا ہے غریب کو سڑائی سید آدھے یتیم روپیے ٹوے نا سید آدھے رہنا بہن اج بہن وہ کر جڑے تھا بھی سفر حد پر دے ذرا دے پہلے اپ ائی دی مجلے دوران کوئی اپ کی برداشت کرے بابا سر پٹیاں بند کرا میں بوے تروی ماں رل کر بعد میں پٹیاں بندی رہی تو تھی بوے ترو رہے حسن اگر تناب کا ملا کے کہنا تو میں دو کفن پوا دیویا دی تک دھی ٹکائیے میں دو ٹکائی دیویا دی گر کربلا دی جاگیر خریدی آج تیرا آج میرا نام بھی اسے دے کرائیے جیسے آج تیرا آج میرا جنتی پوشاک نہیں کوئی تیرے کول پیے تک بیبی آدھی پوشاک ہے پر سیتی ہوئی کوئی نہیں اپنے سر تو یتیمی علی پاگلا آ کے نا اے لڑ مظلوم کربلا لمبا رکھے سید آکھے بہنا ایک شکایت قرآن دی پڑھو برجائی فرما دعا کر کے میں یتیم نو پگ بداوا یاد رکھے اس دم تک اکبر لے چکیا سید پہلا پیٹ والا آیا تے خوبی آیت پڑھی وہ بھی شیے جڑا اس قطر سے آئے نہ کرے سی دو جا پیٹ والا آیا تے لاہور دے ملکہ نے آیت پڑھی تریجے پیٹ تے اس آیت پڑھی جے اندی اولاد کوئی نہ اجے کسی بھی دی آیت نہیں پڑھی حسن دا حرم ادا نہ کیا دے تسی علی دی دیاں ہو اسی علی دی نوکراں دی آیت حسین
ਕਿਸ ਸਿਹਾਏ ਨਾ ਕਰੋ ਅਜ਼ਾਦਾਰੋ ਗਰੀਬਾਂ ਦੇ ਵੱਖਰੇ ਬਹਿਣ ਸਹੀ ਦਕਲ ਮਾਰ ਕਰ ਦੇਣਾ ਬਾਅਦ ਕੱਲ ਜਾਂ ਦਾ ਘੋੜਾ ਕਹਿੰਦਾ ਯਾਦ ਰੱਖਿਆ ਸਰਕਾਰ ਬਾਸ ਤੌਰ ਪਏ ਜਨਾਬ ਕਾਸਿਮ ਦਾ ਘੋੜਾ ਲੈ ਕੇ ਅੱਠ ਕਿਆਮ ਦੇ ਵਿੱਚ ਹੈ ਵਾਗ ਵਿੱਚ ਅਬਾਸ ਨੇ ਹੱਥ ਪਾਇਆ ਔਰ ਜੁਮਲਾ ਮਕਤਲ ਵੀ ਮਤਲਬ ਦਾ ਸੁਣਾਵਾਂ ਵਿਸ਼ੇ ਬੇ ਮਕਤਲ ਲਿਖਦੇ ਹਨ ਬਈ ਵਾਹਿਦ ਸ਼ਹੀਦ ਹੈ ਜਿਸ ਨੂੰ ਸਰਕਾਰ ਅਬਾਸ ਚਾਹ ਕੇ ਘੋੜੇ ਦਿੱਤੀ سارے دعا کرو میں یتیم نو توڑا امام حسین نے دعا منگوائی کفیا آمین ماں سینہ دم کیتا ماں کہ اللہ میرے یتیم دی قربانی لئی قبول کرے اے تے اذن شیا روں نے شیا مال تو دے ویسے سارے باز کے کچھ سارے ودا کر لے بیویاں نے غربت ہاتھ ہلا کے کہ اللہ دے حوالے ہن بعد واگ نہ پلے ہن ساری مدد وچ میں سرکار قاسم تے سرکار عباس تے پڑھ دوں جن اگلیاں بازار وچ ماتم کرنا واگ نہ کہنا سرکار عباس بخش ہو لے یار اپنی تلوار استاد ہتھیار پر مایا آخر بھی تو استاد نے سجا ہاتھ دراز کی عباس کی تلوار فرمائش کا وزن کا قاسم نے کیتا فرمایا کائنات کوئی جوان نہیں جڑا غازی دی تلوار چاہے کائنات کوئی جوان ایسا نہیں جڑا عباس دی تلوار چاہے چاہتے وقت میں کیویں چاہیے فرمایا میں دعا مانگی تین پوڑیاں چڑھیندیاں رہی ہیں میں دعا منگی ہوں تیرے سامنے پہ منگتا اللہ بھاوے مجبور ہاں ہاں علی دا پوت نام نہیں منگے رو مارے میں بھی سلا کرا بھاوے مجبور ہاں ہاں علی دا پوت ہاں میں دعا منگتا اج تیری طاقت یتیم دے واسطے ہو جا جاوے چلو کربلا دے میدان اس کے تے لگن دی جاوے ملدی نہیں پئی ہے ہاں سرکار پر میں کر دیں گے 9 لاکھ بدماش آیا میرے کان میں بسم اللہ کرا چلو جوان دی حسرت ویکھے نے اتنے کریا داری کی گل نہیں کر رہا پر میں سمجھ گیا یہ باپ نے گل کی تھی حسین بھی کوئی کی تھی برداشت کرو تو ہو میں جلولا پڑا دا حسین یہ تین کو گھوڑے گنا لیا تھے میرے ہاتھ کو بتائے تھے میرا کلو ہے تجھے کرے گنا کرنا چلے تھے کہ میں نے ایر کو رسے ہیں میرے ایر کو آپ کیا جمال لگی نہیں جو سکتا ہے کہ میں نے کہا کہ میں نے کہا آپ کی دائی ہوتی ہے آپ کی دائی ہوتی ہے کار پاس آپ غریب رما رکھے رہے تلوار چاہ لی نا تلوار میں دیتی تھا تو یتیم سے 9 لاکھ بدماش آیا میرے کان
पर मैंने बहन मेरे आदि चौक खा गई, तू अज सब संभाल के नहीं गिरा मैदान जी चाचा आओ सामने किबा नहीं आओ सामने सस बैठा जी चाचा मैं खलोसा उस पे तेन मैं जिम्मे आखा तू जंग निकलने घोड़ा ले गए मैदान चाचे बाद अगे ले जा अद मैदान कासिम ने घोड़ा खड़ा किया फरमाया हुण अकल मार जी में मैं मरे ना मैदान हुण जनाबे कासिम ने ना ई हाथ वार विच घोड़े दी बाग झली घोड़ा कासिम ने कैम ले फिरदा है कैम ले फिरदा है कैम ले फिरदा है होवे शिया ते आए ना निकले हो के जंदा घोड़ा दी सतर ने इन तलवार बुलंद करके आ दे तू सा मेरे चाचे गरीब कर दिया चलो एक मैं जुमला जवाना का नाम सुना ऐसा अमानत है रब जाने के मोहर से मुक जावे एक जुमला जवानों मैं तो सुनाई जावा तो जिंदगी भर याद रहे एक लाल हमारी आखिर तक पा के आते हो कि जिस अकबर मगर छी मार तलवार बुलंद कोई आवे अब्बास दीद नौ लाख फौज हर पास नजर पे फिर दी केड़ा निकलता है किचू निकलता है और मेल कमीना अजब लाइन वाले जा जानता ये बगैर दादे मेरी तोहीन है मैं तो 572 नाल कल्ला लड़ना ये बच्चा है ना लड़ता इसका एक पोतरा ये भी कई बहादुर नाल कल्ला लड़ता इसे चार पोतरे छोटे नादे वन तेरा मुकाबला जानता कासिम याद रखे तू मेरा शागिर्द बेटा तेरा पहला मैदान है घबराना नहीं इस दे सीने से नजर रख तलवार बुलंद रख घोड़ा आता रह जा घोड़ा अगे ले जाए तेरे सजियों घोड़ा ले सी वार करें याद रखे भी तेरिया रगा हसन दी रात काशम घोड़ा का रह गया तलवार बुलंद की थी अब आपने दिखा शाबाश कासिम
इस इलाके वाले कासिम ने यूजिया मार की तेजालिम दे दो टुकड़े की तेजी में टुकड़े हुए कासिम चाची थोड़ी कहरा दिया दे रहा दिया Thank you.
ਹੈ।